ایسا فرما دینے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ڈریں گے دین دنی دے سائی نوجوانوں میں گیڑا رنگ دیواں بی بی زینب تن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی گرامی قدر حضرات محرم الحرام شریف دا ماہ مکرم تشریف لے کے آیا اور اہل سنت و جماعت نے عالم اسلام نے نباس رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام و رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ اقدس اپنی اپنی ارمغان نیاز پیش کی تھی اسی بھی اسے ہی سلسلے نو جاری کر کے تھے امام علی مقام دی بارگاہ اپنی نیاز پیش کر رہے ہیں نیاز مدیاں پیش کر رہے ہیں سائیں قبول فرماون قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی اشارے نے اج تک سنیا کہ امام حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا سجدہ زمین تکیتا قرآن نیزے دی نوک تے پڑھیا گرامی قدر حضرات اسی فجر دی نماز پڑھنا آئیے تو ظہر تک گھر چلے جانے ہیں اسی ظہر دی نماز پڑھنا آئیے تے اثر تک گھر چلے جانے ہیں اثر پڑھنا آئیے تے مغرب تک گھر چلے جانے ہیں اسی مغرب پڑھنا آئیے تے عشاء تو پہلے پہلے گھر چلے جانے ہیں او دی قدرت نو منظور سی کو ایک انجدہ بھی ساجد تے انجدہ بھی آبے داوے جڑا آوے پر جاوے نا کربلا جو حسین نے عرض کی تھی یا اللہ او نمازی میں بڑھا گا میں سجدے چ اپنی جان قربان کر دیواں گا کون ہے والی نے فرمایا جڑا جس حالت چ دنیا تو جاوے گا قیامت نو اسے حالت جی اٹھے گا سنی ماما دے پتروں کیسا منظر ہوئے گا محشر دے میدان لوگ قبران جو اٹھن کے حسین سجدے جو اٹھے گا لوگ قبران جو اٹھن کے میرا حسین سجدے جو اٹھے گا امام علی مقام نے سجدے اپنی جان اپنے مالک جو سپرد کی تھی یزیدیاں نیودے دی نوک تے جدو آپ دا سر اقدس رکھیا نا اس ویلے امام علی مقام نے قرآن مجید دیاں جڑی آیات پڑھیاں ان آیاتی جو میں ایک آیت پڑھی اللہ نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ اللہ فرماتا ہے کہ اے نہ سمجھیا کہ جو ظالم پہ کر دینے اللہ او دے تو بے خبر ہے فرمایا رب جانتا جو ظالم پہ کر دینے اللہ بے خرے آئے یزیدیاں نے ظلم دی انتہا کر چھڑی تے حسینیاں نے صبر دی انتہا کر چھڑی او ظلم کر کے تے گناہ کما دے رہے او صبر کر کے ثواب کما دے رہے میدان کربلا دو کردار سامنے ایک یزیدی کردار تے ایک حسینی کردار یزیدی کردار ظلم دا نام ہے بربریت دا نام ہے یزیدی کردار رسول عربی صلی اللہ علیہ وسلم دی دین دیا حدن پامال کرن دا نام ہے تے حسینی کردار محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین دیا رکھیاں دا نام ہے گرامی قدر حضرات سب کا جمعۃ المبارک نو آپ احباب نے امام علی مقام دی شہادت سماعت فرمائی آج میرا دل کر دے کہ میں اس شخصیت کا ذکر کرا جن نے واقعہ کربلا اپنی اکھاں نال ویکھ کے تے امت نو سنایا اس شخصیت کا نام امام علی مقام دے ایک ہی بیٹے جڑے کربلا تو واپس آئے انہاں دا نام حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ
اج میرا دل کر دے امام زین العابدین دی بارگاہ اقدس وچ آرمغان پیش کریے تے نالے واقعہ کربلا تو بعد واقعات عرض کریے۔ حضرت امام زین العابدین و زین العابدین اس واسطے کیا جاتا ہے کہ آپ ایک دن نماز پڑھ رہے تے شیطان سپ دی شکل لے کے آیا۔ انہیں نماز دے دوران کئی مرتبہ آپ دے پاؤں دا انگوٹھا مبارک اپنے منہ چ ڈال لیا کہ یہ نماز توڑ دے ون، مگر حضرت امام زین العابدین نے نماز نہیں توڑی تے آپ نے بالکل بڑے دھیان نہ نماز پڑھ دے رہے، خشوع تے خضوع نہ نماز پڑھ دے رہے، یکسوئی نہ نماز پڑھ دے رہے۔ شیطان نے جڑے بل 3 بار حرکت کی تھی، آپ نے جدو سلام پھیریا تے ڈنڈا پکڑ کے شیطان دے پیچھے دوڑے۔ شیطان دوڑ دے تے نالے کہندا زین العابدینو زین العابدینو زین العابدینو۔ گرامی قدر حضرات، اس دن تو حضرت امام زین العابدین دا نام زین العابدین مشہور ہو گیا۔ حضرت امام زین العابدین سجاد بھی کیا جاتا ہے، آپ نے بیمار کربلا بھی کیا جاتا ہے۔ کربلا دے میدان ابن سعد دے مطابق آپ دی عمر تقریباً 11 سال سی۔ دیگر محدثین نے بعد نے 13 اور بعد نے 23 سال لکھی ہے۔ گرامی قدر حضرات، واقع کربلا چ ایک ہی شخصیت امام علی مقام دے بیٹیاں چو بچ کے آئی، وہ امام زین العابدین نے۔ میدان کربلا چونکہ آپ بہت بیمار سن، چمڑے دے بستر تے 3 دن بے ہوش رہے، پیاس، شدت گرمی دی، بھوک دی شدت، غمہ دی شدت، سب کچھ برداشت کیتا۔ امام زین العابدین نے سارے دکھ برداشت کیتے جڑے واقع کربلا تو پہلے بھی سن تے واقع کربلا دے وچ بھی سن تے واقع کربلا دے بعد بھی سن۔ ساڑھے کو 2 چشمدید گواہ نے واقع کربلا دے، ایک امام زین العابدین تے ایک حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہ رضی اللہ تعالی عنہ۔ گرامی قدر امام زین العابدین ایسے زین العابدین نے، عابدین دی زین، عابدین دا حسن، کہ امام زین العابدین ایک دن نماز پڑھ رہے کہ اچانک گھر نو آگ لگ گئی، سارا محلہ کٹھا ہو گیا، تو لوگ آگ بجھا رہے تھے، آپ نماز پڑھی جا رہے، لوگ نالے آگ بجھا دے، نالے آوازہ دے کے کہتے ہیں یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، اے رسول اللہ دے بیٹے، اے رسول اللہ دے بیٹے، اے رسول اللہ دے بیٹے، مگر آپ نے دھیان کیتا ہی نہیں، نماز پڑھ دے رہے۔ جدو سلام پھیرے تے آپ نے گھر دی چھت وال بیکھیا تے فرمایا ایک گھر نو کی ہویا ہے؟ لوگاں آکھیا حضور آگ لگ گئی، اساں بجھائی تے بڑیاں وعدہ دیتیاں، تو سب سنے نہیں۔ تے آپ مسکرا کے فرمان لگے جدو تسی اے آگ پہ بجھان دے سو، میں دوزخ دی آگ پہ بجھان دا سا، میں دوزخ دی آگ بجھا رہا سا۔ او امام زین العابدین پڑھا جے سبحان اللہ، اور اچھا بولو، کوئی زور نہیں لگا رہے، تسی زور لگا کے بولو۔ میں بڑھا ہو گیا تو ان تقریرہ سنا وہ بیلی میرا تصویر کھچ دیا، میں نے کہنے دیا سیاسی صاحب دعا کرو تسی بڑھے نہ ہو، وہ اسی تو انہوں بڑھا نہیں ویکھ سکتے۔ تو میں آکھے بھئی ہوں تے ہو گیا، ہوں تے الحمدللہ اللہ کریم دے فضل نال عمر گزر گئی، سائیاں دی نام جپ دیا الحمدللہ، جگراتے سفر انسان نو بڑھا کر دیں دن، مگر تساں سبحان اللہ روند والی فرمائیے، میں تقریرہ سنا بڑھا ہو گیا، پر تسی سبحان اللہ جنی میرے والی آکھ دے، اچھا بولو سبحان اللہ، چلیے مدینے، ہاتھ اپنا بھی چکنا تے نال دے دا بھی چکنا تے اچھا بولنا سبحان اللہ۔ یا اللہ جیڑا اس تو اچھا بولے 5 وقت دا نمازی ہو جاؤ ہے، جیڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جاؤ، جیڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، جیڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب امام حسین دی زیارت نصیب ہو جائے۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ نوجوان امام زین العابدین نماز پہ پڑھ دے نہیں، آپ دے بیٹے حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ، آپ بچپن چرڑ دیا کنویں چ جا کے ڈگ پئی۔ امام باقر دی امی جان حضرت امام زین العابدین دی بیوی شور مچا دیاں نے، عرض کر دیاں نے یا رسول اللہ دے بیٹے پتر کنویں چ گر گیا جے، پتر کنویں چ گر گیا جے، پتر کنویں چ گر گیا جے۔ حضرت امام زین العابدین نماز پڑھ دے رہے، جدو سلام پھیرے تے بیوی نو فرمان لگے شور کیوں کر رہی ہیں؟ کہنے لگی میں عرض کر دی سا امام محمد باقر کنویں چ گر گئے نے۔ امام زین العابدین کنویں دے کنارے کھڑے ہو گئے، اپنے پتر نو کنویں چوں نکالیا،
ماں بے کے ران رہ گئی امام محمد باقر دا لومی گلا نہیں ہویا امام عابدین بی بی نو فرمان لگے کہ تیری سن لائندہ گھاٹا پہ جانا سی نہ سودا ہی او دے نال پیا کردا سا جیڑا گھاٹے پینی نہیں میں سودا ہی او دے نال پیا کردا سا سارے بولو اکھ دی ٹھنڈک دل دا چین ہاتھ نہیں سارے چکے اکھ دی ٹھنڈک دل دا چین سبحان اللہ امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے ایک دن سیر کرن گئے آپ نے کھانا بنوایا جنگل چھ دسترخوان لگوا کے آپ سارے کٹھے ہو کے کھانا پہ کھان دینے جنگل دا جانور ہرنی گزری امام زین العابدین نے فرمایا جا ساڑھے نال بے کے کھانا کھا لے ہرنی آکے آپ دے قریب بیٹھ گئی ہرنا دا ٹولا آکے بھی بیٹھ گیا امام زین العابدین انہا ہرنیاں دے نال گلاں پہ کر دینے دوستہ نے آکھے اللہ جی پالا سنے اسی اللہ دے نبی سلیمان علیہ السلام جانوران دی بولی سمجھ دے سن ارد کی دلا جی پالا اینا ہرنیاں دی بولی تو انہوں کیویں ہوں دی ہے ہس کے فرمان لگے تو کی دے ہرنیاں دی گل کر دے ہو نہ اس محمد دو دران جیڑے پتھران گلنا کر دے رہے دا کلمہ پتھر پڑھ دینے میں اس محمد دا دو تراوا میری ملت نوجوانوں او امام زین العابدین واقع کربلا دے بعد اس زین العابدین نے جڑا وقت مدینہ گزاریا او مدینہ دے بار کلی پئی میں الحمدللہ او مکان ویخ کے آیا جڑا امام زین العابدین نے واقع کربلا تو بعد مدینہ آ کے بنایا سی ساری زندگی آپ نے اس مکان چ گزاری ساری زندگی گزاری مدینہ طیبہ چ گزاری نا تے ساری زندگی ٹھنڈا پانی نہیں پیتا کسی ایک دن عرض کی تھی حضور ٹھنڈا پانی کیوں نہیں پیتے تو لوگ کے فرمایا ٹھنڈا پانی بیکھاں تے ابو یاد ہوں دے بابا یاد آن دے جنہ واقع کربلا اکھا نال بیکھیا سی نا آج 1500 سال بعد کوئی خطیب واقع کربلا سناوے تو لوگ اندیاں چیخاں نکل دیا سوچو جڑا زین العابدین اکھیں ویکھیا سارا واقعہ حضرت ام فروا امام قاسم دی امی جان حضرت امام حسن دی بیوی واقعہ کربلا تو بعد ساری زندگی کسے درخت دی چھاویں نہیں بیٹھنی گرمی ویچ بھی دھپے بیٹھ دیا سن کسے عرض کی تھی حضور تسی سیدہ کیوں نہیں چھاویں بیٹھ دیا فرما دیا چھاویں کھانتے قاسم یاد آؤں گا دھپے شہید ہو جاسی انہاں ماما نے ٹھنڈے پانی پینے چھوڑ دیتے انہاں ماما نے چھاویں بہنا چھوڑ دیتا جنہ واقعہ کربلا اپنی اکھا نال ویکھیا سی گرامی قدر حضرات ایک او واقعہ کربلا جڑا امام حسین نے ویکھیا پر آج میں او واقعہ کربلا سناما لگا جڑا امام علی مقام دے بعد آپ دے پتر زین العابدین دے سیدہ زینب نے ویکھیا امام علی مقام دے شہادت دے بعد یزیدیاں نے کئی گھوڑے سوار امام علی مقام دی لاش مبارک تے دھڑا دیتے انہاں گھوڑے نے اپنے پیران دے ٹاپان دے نال امام علی مقام دے جسم دیا ہڈیاں مبارک بھی توڑ دیتی ہیں امام علی مقام دا سر اقدس جدو شمر دے خولی نے اتارے نا تے سر اقدس نو نیزے دی نوک تے راکے تے ایک دوسرے بل سٹ دینے گرامی قدر حضرات او منظر بھی سیدہ زینب نے ویکھیا تے سکینہ نے ویکھیا امام علی مقام تے پتر حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ کو کسے پوچھے حضور کربلا دے میدان چ امام حسین دے جسم تے کتنے زخم لگے سن کو کہندہ 72 کوئی کہندہ 82 کوئی کہندہ 103 تو تسی دسو کتنے امام علی رضا نے رو کے فرمایا چنگی گالے جے نانی پوچھے انہیں عرض کی تھی سونے تسی نہ دسو تے کون دسے گا امام زین العابدین دے اس شہزادے نے فرمایا میرے دادے حسین کربلا اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے صرف وہ زخم نہیں سن جڑے نظر ہی آ رہے سن
جو بھی زخم سن جڑے حسین دے اندرونی زخم سن، او پتران دے بھی زخم، او یار اپنے بھانجیاں دے بھی زخم، بھتیجیاں دے بھی زخم تے ویران دے بھی زخم، مدینہ چھوڑن دا زخم، انہوں سکینہ روندی ویکھ کے زخم، انہوں اپنیاں بہنہ پردہ دار اے دشمنان دے سپرد تے انہوں دے وچ رکھ دیا تے چھوڑ کے جاندیاں دا دکھ۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے بعد یزیدیاں نے میرے امام دے خیمیاں نو اگاں لگا دیتیاں، مال نو مال غنیمہ سمجھ کے لٹ رہے۔ حضرت سیدہ سکینہ خیمے دے قریب کھڑیاں، ایک یزیدی ظالم گزردہ حضرت بی بی سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا۔ حسین دی بیٹی دے کنہ چو خون دا فوارہ نکلیا، دوڑ کے سکینہ حضرت سیدہ زینب دے خیمے وچ گئی۔ تڑپ جاؤ گے گل سن کے، واقع کربلا دے وچ جدو سکینہ سیدہ زینب دے خیمے چ روندیاں گئیاں، اس ویلے سیدہ زینب عصر دی نماز پہیاں پڑھ دیاں سن۔ نہیں سمجھے؟ سامنے ویر دی لاش دے گوڑے پہ دوڑ دے، پترہ دی لاشاں خیمے چ پہیاں نے، ویرہ دی لاشاں ادھر پہیاں نے، بتیجیاں دی لاشاں ایک سائیڈ تے پہیاں نے۔ سیدہ زینب کی کر رہی ہے نماز پہ پڑھ دیئے، ادھا ویر ترواراں دے سائے تھلے نماز پڑھ گیا، اور لاشاں چ بیٹھ کے نماز پہ پڑھی جان دیئے۔ امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا اسی مکے گئے، مکے تو اسی کربلا گئے، قربانیاں دے کے قید ہو کے اسی کوفے گئے، اسی کوفے تو قید بچو نکلے، تے فرماتے نے اسی قیدی بن کے یزید دے دربار ملک شام دمشق بچ گئے۔ آپ فرماتے نے دمشق کے جو یزید دے قید خانہ چ جان چھٹی، تے ٹورے ٹورے پھر کربلا آئے، آکے لاشاں دفن کی دیاں، تے 6 مہینے بعد مدینے آئے، تے آپ فرماتے نے 6 مہینے چینے دکھاں دے باوجود پورے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں ویکھ گیا۔ آج کربلا والے دا پیغام، سیدہ زینب اثر دی نماز پڑھ رہی، آپ نے ادھر سلام پھیریا تے سکینہ کہنے لگی پھپھی اماں او بیکھو ایک یزیدی میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے، خون دا فوارہ نکلیا نا۔ سیدہ زینب ادھر ویکھیا تے ایک عورت پانی دا پیالہ لے آئی، انج کر کے پیالہ کہنے لگی سیدو اب میرا پانی قبول کرو۔ سیدہ زینب نے پہلے سکینہ نو سینے لگایا، تھپکی دے کے فرما دیا بیٹی تھوڑے دے ہن اور صبر کر لے، ویکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بن دی رہے گی۔ سکینہ تھوڑے جے اور صبر کر لے۔ ادھر عورت نے پیالہ پیش کیتا تے کہنے لگی سیدو پانی قبول کرو۔ سیدہ زینب نے پانی ویکھیا رو کے فرما دیا نے بی بی پانی لے جاؤ، فرما دیا نے بی بی جدا انج دا ویر دنیا تو پیاسا ہی ٹر جائے، اس بین کھل پانی نہیں پیتا جاندہ۔ اور کہنے لگی سیدو میں کوئی بیگانی تے نہیں، کربلا دے پہلے شہید ہور دی بیویاں، او اپنا خون دے کے کربلا چ حصہ پا گیا ہے۔ سیدو میرا پانی قبول کرو، میرا کربلا جی صاف ہے جائے۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے نوجوانو حضرت امام زین العابدین دے خیمے جی آ گئی، فرما دیا میں پترا اٹھی یتیم ہو گیا ہے۔ زین العابدین دے لبانوں پیالہ لگا دیان، زین العابدین پیالہ اٹھا کے عرض کی تھی اے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں؟ فرما دیا میں اکھاں کھول تیری پردیسن پھپھو آئی۔ زین العابدین نے فرمایا پھپھی اماں تُساں پانی پیتا یا نہیں پیتا ہوں؟ فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے۔ کہنے لگے پھپھی اماں تے پہلے چھوٹیاں ہی پینا ہے، پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیوں۔ سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبان لگایا، فرما دیا نہیں سکینہ بیٹی تو پانی پی لائے۔ سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین نو پلا دیوں، او گرمی چے بیٹھے پیاس بھی لگی ہے، انہاں ریگت دے ریگستان سے اندر 3 دن دی پیاس، پانی دا پیالہ بھی آگیا، سید پانی نہیں پہ پیندے ہیں۔ سیدہ سکینہ عرض کی دی پھپھی اماں میرے ویر زین العابدین نو پلا دے۔ فرما دیا میں لے کے گئی صاحب، وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے۔ سکینہ نے پیالہ پھڑیا کربلا دے میدان ول دوڑ پئی۔ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نی بیٹی کتھے چلی ہیں؟
مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے میں اصغر نو پلان چلی اُتے میرے نال بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگ گئی پانی دا پیالہ کربلا دی رہن تے ڈل گیا حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی نیازہ فرما دینے طاقت ہوندیاں انہا زور نہیں لایا وہ بیٹھے آئے من رضائی دنیا تو پیاسے ڈرنگے دین دنی دے سائیں سیدہ زینب سکینہ نوجوانوں سیدہ زینب سکینہ نے چکے اپنے خیمے چلے آئیں تھپکی دے کے فرما لگی سکینہ بیٹی صبر کر سکینہ پاپا پاپا کیا کہ رو رہی ہے نوجوانوں ادھر مغرب دی نماز دا ویلا ہو گیا آؤ میں تو انہوں دساں کربلا جو 10 محرم دی شام کی میں گزری امام علی مقام دے بعد اور رات کی میں گزاری گئی سیدہ زینب فرما دیا جب میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا چانک میں غور کی تاکہ کدھر سکینہ نظری نہیں آ رہی سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا میں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں پر سکینہ نظری نہ آئی تے سیدہ زینب فرما دیا ادھر شاہ دا ویلا ہو گیا تے رات گہری کربلا دے میدان چ ہو گئی تے آپ فرما دیا میرا دل ڈولے کہ میرے حسین دی بیٹی سکینہ کتھے گئی سکینہ کتھے گئی اولادہ والے ہو وہ شام ہو جائے نا تے بچے گھر نہ ہون تے ماں پیانو فکر لگ جاندیاں نے تے واقعہ کربلا ہوئے تے سیدہ سکینہ نو حضرت بی بی زینب ڈھونڈ دیا ہون تے روندیاں نے سکینہ کتھے گئی نوجوانہ فرما دیا جڑے پہلے رات گہری ہو گئی سیدہ زینب فرما دیا میں سکینہ نو آبادہ دے رہی ہوں اچانک فرما دیا میں خیال آیا فرما دیا میں کربلا دے میدان والا دوڑی لوگ کھلے جا پھٹ جاندہ آئے سیدہ فرما دیا میں بکھیا سکینہ نے امام حسین دیا لطن جب پھوارے آئے کہ جی سکینہ بابا دے قدمہ چلٹی آئی سیدہ زینب دوڑ کے آئی فرما دیا نی سکینہ نی دیئے تھے کی فکر نہیں سکینہ کہنے لگی پھوپھی اماں ابو دے سینے تے سون آئی سو فرمایا نی سینے تے سون والی ہے آج قدمہ جی کیوں لٹی ہے کہنے لگی پھوپھی اماں ایران سینہ چلنی ہو گیا ہے سینہ کدھرے نظری نہیں آیا میں بابا دے قدمہ چھی لیٹ گئی ہوں سیدہ زینب چک کے خیمے والا کے جا رہی ہوں سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے چھ پھر جاواں جے وعدہ کرو روز سینے تے سلون آیا کرو گے امام علی مقام دی لاش تڑپ گئی انشاءاللہ مرنا اوہ پیر کسے دے تینا ہون نمانیاں دینا جس بین دو پیر نہ کوئی اس کی دنیا تو لینا نوجوانوں رات گزر دی جا رہی 11 محرم دی رات ہے سیدہ زینب سکینہ نو تھپکی دے کے سلا رہی ہوں جڑے ویلے ادھی رات ویلا ہویا اے لمبی رات دی چھوڑے والی تے گزری سے پریاں دی خبر لیا میں کون محمد اے سجنہ دور گیا دی
11 محرم دی رات ادھی رات دا ویلا تے سیدہ زینب فرما دیا اچانک مینوں خیال آیا اے جنگل بھی ابان کوئی جانور آ کے ساڑیاں لاشاں نو کدھرے کوئی بے ادبی نہ کر دے سیدہ زینب نے تلوار پکڑی امام حسین دی تے آپ آئیاں واقع میدان کربلا دے اندر تے آپ نے ساری لاشاں کٹھیاں کیتیاں اس بی بی دا حوصلہ ویکھ ایک کمیت ہوئے نا گھر وچ تے کئی دن گھر والے ڈر دے رہندے نے او دے بیڑے چ 72 لاشاں دا ڈھیر ہے عورت ذات سر نیزے دیا نوکاں تے سامنے نے ہر پاسے خون بکھرے ہے سیدہ زینب پترہ دیا تے ویران دیا لاشاں پیا کٹھیا کر دیا نے لاشاں کٹھیا کر کے نا تے تلوار پکڑ کے تے ایسرا پیرا پیا دے دیا نے اچانک فرما دیا میری نگاہ اٹھی تے میں ویکھا او دور ایک شتر سوار آ رہا ہے آپ پکار کے فرما دیا وے آن والے آ بے ذرا دھیان نہ لاویں اگے مدینے دے شیر ستے ہوئے نہیں اگے مدینے دے شیر ستے نہیں او آن والا آیا تے انہیں پوچھا جی او دو لاشاں کی دیا نا رو کے فرما دیا میں پردیسن دے پتران دیا لاشاں ہیں انہیں پوچھا او دو لاشاں کے دیا نا فرما دیا میرے ویر حسین دے پتران دیا لاشاں نے انہیں پوچھا او کون ہے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے رو کے فرما دیا میں دکھی دا ویر حسین ہے انہیں آکھیا او جڑا مدینے والا حسین ہے فرما دیا کدے ہوندہ سی مدینے والا ان تے قیامت تک کربلا والا حسین بن گیا ہے کربلا والا حسین بن گئے آن والا ٹوریا تے آواز دے کے فرما دیا جان والے جاندی والی دس جا تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا سیدہ زینب وے کے حیران گئی ہیں تے میرا نانا کملی والا ہے تے نانا کملی والے آئے نے میرے آقا علیہ السلام نے اس ویلے چہرے تو نقاب ہٹا کے فرمایا تُد غریب دا نانا بچڑی میں تیرا پیرا ویکھن آیا اکھیا اس ویلے کتھے سا نانا جدو اصغر گیا تر آیا نانا جانا اس ویلے کتھے سو کیوں نہیں آئے امتحان ڈاڈا سی نا وہ پاس ہو گئے کیونکہ انہیں ٹویشن محمد تو پڑھی سی نا وہ پاس ہو گئے ڈے بڑے امتحان جو وہ رات کی میں گزری یا زینب جان دی ہے یا خدا جانتا ہے وہ بڑی اوکھی رات سی نبی کریم دے گھر والے تھے 11 محرم دی رات گزری تے 11 دے دن آیا نا تے ظالمہ یزیدیہ امام حسین دے کو اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے سالن بنا کے نا تے سارے لشکری آ کے تے کھانا کھاوا لگے این جدو کھانے دا ویلا آیا تے سارا سالن خون بن گیا ایک یزیدی اٹھ کے امام زین العابدین کو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا ساری محنت ضائع کرا دیتی تو سانو دسے نہیں تیرا اونٹ بیمار سی فرمایا ساڈا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے سالن پکایا صبح دی محنت کر رہے تھے دوپہر ہو گئی ہن کھان دا ویلا آیا تے سارا سالن ہی خون بن گیا آپ نے فرمایا او ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی کہنے لگا او جڑا اونٹاں دی قطار چ 5ویں نمبر تے سی امام زین العابدین دی چیخ نکل گئی کہندا رونا کیوں میں فرمایا ظالمہ اس اونٹ تے بیٹھ کے میرا ویر اکبر مدینی آیا سی تے میرا ویر اکبر مدینی آیا سی آپ نے فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا فرمایا ہن رب دی قدرت دے اصول بدل گئے ہن انج ہوئے گا کہ رب کائنات نے ہن دسیا کہ ہن حسین دا تے کوئی جانور بھی ذبح نہیں ہونا ہن ذبح ہوندیاں باریاں تو ہڈیاں آ گئیاں فرمایا ساڈے امتحان مک گئے تے تہاڈے شروع ہو گئے جے تیاری کر لو گرامی قدر حضرات 11 12 13 محرم تک یزیدی میدان کربلا چ رہے انہاں لانتیاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں پر امام حسین تے آپ دے رفقا دی لاشاں اونجی کربلا دے میدان چ بکھری آ رہیاں دفن کرن دی اجازت بھی نہیں دے رہے جنازہ بھی نہیں پڑھن دے رہے لوگو غریب تو غریب بندہ بھی مر جائے نا 4 بندے جنازہ دا کندہ دے منتے آئی جاتے نے یارو غریب تو غریب بھی مر جائے رات نو دے گھر لوگ افسوس کرن بھی آ جاتے نے زینب دے بیڑے چلا شاندہ ڈھیر لگے آئے تے کندہ دین والا بھی کوئی نہیں تے او دنال افسوس کرن والا بھی کوئی نہیں سیدہ زینب نے پتہ نہیں راتاں کی میں گزاریاں جدو ٹورے نا واقع کربلا دے بعد جدو قیدی بنا لیا گیا ابن سعدی آواز آئی اے حسین دیاں بہناں نو قیدی بنا لو زین العابدین نو قیدی بنا لو امام زین العابدین دے پیروں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں ڈالیاں نا نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب تن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی
امام زین العابدین نو نیزہ پکڑا دیتا گیا اتے امام حسین دا سر اقدس باپ دا خون پتر دے چہرے تے بیڑے گدائے ایک ہاتھ چونٹا دی مہار پکڑا دیتی گئی امام زین العابدین کدے اپنے باپ دے سر وال ویکھ دین کدے نبی دیاں دھیاں پیچھے کہدن ویکھ دین نالے اکھاں چ اتھرونے نوجوانوں 13 سال دی عمر دکھ وڈے آ گئے امام زین العابدین روندے جا رہے سیدہ زینب فرما دیاں میں پتر آؤ انہا ظالمانوں کہے ذرا اللہ شکلوں گزری آج نہ جاندی وری ویر ویخ جاؤ جڑے بلے امام حسین دی لاش مبارک کلوں گزرے سیدہ زینب دی چیخ نکل گئی رو کے فرما دیاں ویراؤ انہیں گلہ قیامت نو نانے کھلی کر آگئی میں مدینے جاؤں کہ تیرے دکھڑے نانے نو سناواگی نوجوانوں جڑے بلے کافلہ ٹریا کربلا دے میدانے چو امام علی مقام دے پتر نے بیکھے آؤ ایک قصائی بکری فی عذبہ کردائے بازار چو گزر دیا فرمان لگے او قصائی آئے ہیں پانی پھلائے کہ نہیں پھلایا او کہن لگا جی میں مسئلے دا پتا ہے جانور نو زبا کریے پہلے پانی پھلا لئی دے اینو پانی بھی پھلایا ہے پٹھے بھی پائے ہیں امام زین العابدین فرما دینے او کفیوں کٹے ظالموں جانورانو پانی پھلا کے زبا کر دے ہوں سانو بیا صحیح زبا کر چھڑیا فرمایا سانو پیاسا ہی زبا کر چھڑیا امام زین العابدین ایک بازار چو گزر رہے تے کدے باپ والوے کے روندے نے تے کدے پھوپھو والوے کے روندے نے ایک بابا قریب آ کے کہندہ پترہ کیوں رونا آپ نے فرمایا بابا میری حالت نہیں ویکھدا میں اجے بھی نہ روہاں تے بابا کہہ لگا پتر تو کو کلہ کہہ دی تے نہیں نہ ہویا تیرے تو پہلے رب دے نبی یوسف بھی کہہ دی ہوئے سن آپ نے فرمایا بابا میری تے یوسف دی کہہ دے چا فرق بڑھا ہے کہہ لگا کیویں فرمایا یوسف علیہ السلام اپنے باپ تو بچھڑے سن تے او قید وچ گئے سن آپ نے ارشاد فرما پر 40 سال بعد باپ تے پتر دی ملاقات ہوئی گئی سی فرمایا پر میرا باپ تے میں نے قیامت تک جدائیاں دے گئے بابا کہہ لگا رونا کیوں ہے پترہ رونا امام زین العابدین فرما دینے وَب یدت عینا آپ نے فرمایا قرآن تے کہندہ یعقوب دا ایک یوسف بھی چھڑیا تے یعقوب نے رو رو کے اکھائی نبی نہ کر لیا تے رو کے فرما دینے وہ دا ایک یوسف بھی چھڑیا میرے سارے یوسف بھی چھڑ گئے میں اجے بھی نہ روما میرے سارے یوسف بھی چھڑ گئے نوجوانوں کافلہ ٹریا میں کیڑا کیڑا رنگ دے ماں امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے بکھیا کوفے دا بازار ہے یزید نے اعلان کرا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا ویکھو انہیں اے نہیں دسیا کہ اے نبی دے گھر والے نے امام حسین دی آل آ رہی نہیں انہیں آکھا معاذ اللہ میری حکومت دے باغی آ رہے ہیں قیدی بن کے آ رہے ہیں کوٹھیاں تے چڑھ جاؤ تاکہ لوگوں نے پتا ہوئے جڑا یزید دی مخالفت کرے گا یزید دا آ حال کرے گا سیدہ زینب پردہ کر کے اونٹتے بیٹھی آنے تے سیدہ زینب دی گود وچ حضرت سکینہ نے ہن توجہ نہ گل سنے آ جائے کسی نے نہ اس طرح کر کے تے مٹھی بار کے نہ تے چھوہارے خشک کھجورہ سٹیاں ایک کھجور آ کے تے سیدہ زینب دی گودی چڑی پتہ نہیں کنے دنہ دی بکھی سی سکینہ انہیں اس طرح کر کے او کھجور اٹھائی تے مونچ ڈالی نا تے سیدہ زینب مونچ انگلی ڈال کے سکینہ دے کھجور کھڑ لئی تے کھجور سٹ کے فرما دیا سکینہ بیٹی دیکھیں کہ درے صدقہ ہی نہ ہوئے اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے اسی صدقہ نہیں کھاندے سارا جاگ ساڑھے صدقہ تے پلد آئی تھوڑا جا کافلہ کے ٹریا نا اچانک ایک مکان چو ایک مائی وڈیری جے نکلی اور لاٹھی پہ ٹیک دی تے کمر جھکی مائی دی تے ایک ہاتھ دے ہوتے روٹی دا ٹکر رکھے دو تے روٹی دے ٹکر سامنے کر کے کہہ لگی بیٹی زینب سیدہ زینب نے کہہ لگی تو پردیسن لگنی ہے تے قیدن تے پکھی لگنی ہے روٹی کھا لے ہم تڑپ جاؤ گے کل سن کے او زینب ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر انسان سی جڑی تیڑی وڈی سخیہ سی کہ او دے بوہے تے ہر ویلے سوالیاں دیا کتارہ رہ دیا ایک
ایک دن امام حسین ورگے سخی نے بھی آکے کیا بینا تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے متھا چم کے فرما دیا سونیا میں نے انجھ لگ دا رب میں نے دن دا ہی بندن واسطے ہوئے وہ جڑی آپ بڑی بڑی سخیا او دے بارگاہ وچ 2 سکی روٹی دے ٹکر مائی لے کے آئی تے کہنے لگے بیٹی پانی پی لے سیدہ زینب ہٹا کے تے فرما دیا اماں سی صدقہ نہیں کھاندے تے بیکھی کدھر صدقہ ہی نہ ہوئے مائی کہہ لگی صدقہ نہیں ہدیہ لے کے آئیاں سیدہ اماں سی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں تے آپ نہ کہہ کے ٹوریاں تے مائی کہہ لگی بی بی تو کون ہے سیدہ زینب فرما دیا نے اماں جڑے پردیسی ہوں تے کہہ دیوں انہوں نے دیا برادریاں تے نہیں نہ پوچھی دیا مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھیا میں نے تیرے جو مدینے والی فاطمہ نظر پہ ہوں دی اجلے مہیلیاں دے بعد جدو پردیساں جمع دیا دائی سیدہ زینب چیخ مار کے رو گئیاں فرما دیا اماں تس تو مدینے والی فاطمہ نکھی میں جوڑ نہیں آئی کہنے لگی میں سیدہ دارہ دے گھر نوکرانی رہی ہوں میں انہاں دے برتن تھوندی رہی ہوں فرما دیا اماں انہاں بیلیاں دی کو گل سنا دے کہنے لگی ایک دن میں برتن بھی تھوندی ساؤں یہ سیدہ فرماؤں لگیاں بی بی کتھو دے رہنا والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنا والی ہوں کوفے دا نام سن کے محمدی بیٹھی رو گئی میں پوچھیا سیدہ رو دیاں کیوں فرمان لگیاں بی بی کدے بیل آئے گا تیرے کوفے دیاں گلیاں جگی کہہ دیاں دا کافلہ گزرے گا انہاں نو پانی پلا دویں یہ ہویا تے روٹی کھلا دیں آج روٹی تے کوئی نہیں سکی روٹی تے ٹکر لے آئی ہوں سیدہ زینب فرما دیا ماں کوئی ہو رہے گل سناؤ کہنے لگی سیدہ زارہ دی نکی جی بیٹی زینب سی لوریاں دیں دی رہی ہوں سیدہ رو کے فرما دیا ماں تیرے وال بیخ میں یوں ہی زینب آئی دیاں چیخہ نکل گئیاں کہنے لگی ربا کڑے ویلے بخینی نبی دیاں تھیاں بازاراں چکے دیوان کے گزر رہی ہوں جنہ دا نام بھی کدے کسے نے شرما تے حیاواں دی وجہ بازارہ جنی سی لے آؤ کہ روکے کہنے لگی سیدہ میرے لی دعا کر دے سیدہ جولی پھیلا کے عرض کی تھی ربا انہیں کوفے دے بازار جو سانوے اپنا پرونا بنائے جدوں میں شہدہ بازار آوے ہیں انہوں ساڑھا پرونا سمجھ کے معاف کر دیں مائی نے اس ویلے چیخ ماری تے سیدہ زینب دے قدمہ چی ڈگی تو دی روح پرواز کر گئی ملک جنہ تھی شرما کر دیتے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جھائیاں نوجوانوں مولا علی اینا بازاراں چو کوفے آئے نا تے اس کوفے دے بازار چو مولا علی خلیفۃ الرسول بن کے گزرے تے سیدہ زینب اپنے ابو نے شہزادی بن کے گزریاں سن تے لوگاں نے پھلا دیا پتیاں ساٹھ کے استقبال کیتا آج بازار بھی ہوئے زینب بھی ہوئے پر لوگ آج چھوارے تے کھجوراں پہ سٹ دے رہے ترس کھا کے سیدہ زینب آج شہزادی نہیں آج قیدن بن کے گزر رہی نوجوانوں قافلہ گزریا وقت قلت دے پیش نظر عرض کرا رستے چنائی کے جنگل آیا تے رات نو اینا یزیدیہ نے قیام جنگل چ کرنا سی خولی یزید دا فوجی سی ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے نال ہی میرا گاؤں ہے اجازت دے میں تے آج میں رات اپنے گاؤں گزارا ہاں سفر دی تھکاوٹ بھی تو جائے گی میں اپنے بچیاں نو بھی مل لاواں تے انج کر امام حسین دا سر مینوں دے دے میں رات نو سنبھال کے رکھاں گا ابن سعد نے بھی سوچا چلو امام حسین دے سر دی حفاظت ہو جائے گی یزید دے دربار تک لے کے جانے انہیں خولی نو امام حسین دا سر اقدس دے دیتا خولی جدو گھر پہنچا تے ادھی رات دا ویلا سی انہیں تندور دا ڈھکن اٹھایا تے تندور چ امام حسین دا سر رکھ دیتا ڈھکن بند کر کے جا کے کمرے چ لیٹ گیا خولی دی بیوی تہجد گزار تھی بڑی عبادت گزارا انہوں سی وہ تہجد دی نماز پڑھن اٹھی تو انہیں ویکھا کہ تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے تندور رات نو بجھا کے لٹی سکتے یہ شولے کیوں نکل رہے وہ دوڑ کے آئی نا تے انہیں جدو تندور دا ڈھکن اٹھایا تے ویکھیا اے شولے نہیں حسین دے متھے جو نور دیاں لاٹا پھیاں نکل دیا انہیں ویکھیا تندور دے اندر ایک دنیا آباد تے 4 عورتاں سر امام حسین دا سر گودی چرا کے تے رو رہی ہیں تے زلفاں چو ریت کربلا دی تے خون صاف کر رہی ہیں عورت نے ویکھیا تے امام حسین نے دوڑ کے کمرے چ گئی تے خولی ستا سے انہوں تھپڑ ماریا خولی ہڑ بڑا کے اٹھیا کہنے لگا منو کیوں مارنی ہے
کہنے لگی لانتیا تو تے آکھے سی مقام تے چلے آتے آ ویکھ نبی دا باغ اجاڑ کے آ گئے وے اے تے امام حسین نے کہنے لگا تو حسین نو کیویں جاننی ہے کہنے لگی پچھلے سال حج کرن مکے گئی سی تے میں ویکھیا کہ لوگ حجر اسود نو چومدے نے اچانک ایک سونی جی شکل والا کعبے وچ داخل ہویا تے لوگ حجر اسود نو چھڑ کے تو دے قدم چومن لگ پے میں لوگاں نے پوچھیا لوگوں اے کون ہے جنوں لوگ پہ چومدے نے لوگ آکھیا تینوں نہیں پتا اے حسین نبی دا دوترا ہے میں پوچھا دی شان کی ہے انہاں آکھیا حجر اسود نو نبی نے ایک دو بار چومیا اے اوے جنوں نبی نے 8 سال چومیا کہنے لگی وے لانتی یا پیسے واسطے محمد دے دوترے نو شہید کیتے کہنے لگی اس حسین دی قدر پوچھنی ہے جا مکے تے مدینے جا کے پوچھا تو لانتیا حسین دا ایک وال اتار کے لے جاندہ نا تے انہاں نے تینوں حسین دے ایک وال دے بدلے تول کے سونے تے چاندی دیڑے سونے وے تو محمد دے دوترے نو شہید کر آیا خولی دی بیوی دروازے وال ٹور پی کہنے لگی جا آج تو بعد میرا تیرا رشتہ ہی کو نہیں میں قیامت نو تیری بیوی بن کے نہیں اٹھنا چاندی سید زہرا نو کی منہ بکھاما گی خولی رو کے بیوی دے پیچھے دوڑیا تے رستہ رو کے کہنے لگا اپنے بچیاں دا خیال تے کر کہنے لگی تینوں حسین دی دھی سکینہ دا خیال نہیں آیا میں تیرے بچیاں دا کی خیال کراں نوجوانوں میں کتابہ پڑھیا کہ خولی دی بیوی نے جا کے کدھرے جنگلہ چ ڈیرے لالے ساری زندگی حسین دے نا دیا تسبیحاں پڑھ کے انہیں گزار دیتی گرامی قدر خولی دی نہ دنیا رہی تے نہ دین رہا گھر بھی برباد ہو گیا آؤ لمبی گل نہیں کردہ ابن زیاد دے دربارے چے جدو امام علی مقام دا کوفے دے بازار دے اندر تے او دے دربار اندر سارے اقدس پیش کیتا گیا نا تے ابن زیاد ظالم نے اپنا پیر امام حسین دے چہرے تے رکھیا تے چہرے مقدس دے اتے پاؤں رکھ کے نا تے اپنے درباریاں نو کہنے لگا کیسا ہے ایک کیسا ہے تکبر تے غرور نے ابن زیاد نے آکھیا ایک صحابی رسول بیٹھے سن اٹھ کے کھڑے ہو گئے فرمان لگے میں دساں کیسا ہے کہنے لگا دس آپ نے فرمایا جتھے تو پیر رکھے نا ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چم دیا ویکھے ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چہرہ چم دا ویکھے گرامی قدر حضرات پھر امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو قیدی بنا کے دے ابن زیاد نے آکھا انہوں نے یزید دے دربار کے ملک شام لے جو کتھے کوفہ کتھے دمشق پیدل سفر دوبارہ شروع ہو گیا رسول اللہ دیاں دیاں قیدن بن کے یزید دے دربار تک آئیاں رہتے چکی کی ہویا پھر کدے عرض کرانگا بس یزید دا دربار آیا یزید نے امام زین العابدین دے سامنے امام علی مقام دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی رسول بیٹھے تھے اٹھ کے فرمان لگے نہ مارو ظالمہ نہ ہونٹاں میں نبی نو چوم دیا ویکھے آئی یزید کہنے لگا تو صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دینے سن فرمایا میرا ادب کرنا تو دا کر دینے جڑا محمد زبان تے چوسے لے کے جوان ہو جائے گرامی قدر حضرات امام زین العابدین آپ وال بیکے تے کہنے لگا تیرا با ہار گیا میں جت گیا فرمایا کیویں کہنے لگا میں تخت تے بیٹھا آؤ ویکھ تیرے باپ دا سر تھالے چ میرے سامنے اذان جمعہ دی آواز ہے اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تینوں محمد دی قسم تھے چپ کر وہ چپ کیتا تے یزید نے فرمان لگیا تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید کہنے لگا نانا تے تو ہاڑا ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کہنے لگا کیوں فرمایا تو چاہدہ سے اذان بند ہو جائے حسین چاہدہ سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرا مقصد ہار گئی تے حسین دا مقصد جت گئی جب تک مسجد جو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا کہنے لگا چاندے کیوں سیدو آپ نے فرمایا میرے باپ دا قاتل میرے حوالے کر کہنے لگا دوسری شرط فرمایا کل جمعہ دا خطبہ دمشق دے مسجد چ میں دے وانگا انہیں کہا تیسری شرط فرمایا جتنی جلدی ہوندہ میں نے مدینے پہنچا دے یزید بھی چاندہ سی جلدی جلدی مدینے چلے جان کے در بغاوت نہ ہو جائے ملک دے اندر کہ میں امام حسین نو شہید کیتا وہ چاندہ سی جلدی جلدی مدینے چلے جان باقی شرطہ تے پوریا نہ کر سکیا مگر امام زین العابدین نو جڑے نعمان بن بشیر دے ذریعے صحابی رسول سی اور تاکہ سیدہ زینب دے قدم پکڑ لیں گے تو کہہ دیا سیدہ امام علی مقام کتھے نے نوجوان آکے امام زین العابدین دے قدم چم کے کہنے ساڑھے یار امام علی اکبر کتھے نے بچے آکے سیدہ سکینہ سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بچیاں مدینے دیاں آکے پوچھ دیاں نے گرامی قدر حضرات سارے رو رہے سارے اندر نگاہ اٹھی کہ او حضرت ام سلمہ حسین دی نانی اور جنہاں نو کربلا دی مٹی میرے نبی دے کے فرمایا سی کہ میں نو جبریل نے کربلا دی مٹی دیتی اے ام سلمہ تینوں میں دے من لگا اے شیشی سنبھال کے رکھی جس دن خون بن گئی سمجھی میرا حسین شہید ہو گیا سیدہ ام سلمہ نے ایک ہاتھ چو شیشی پکڑی ہے
ایک ہاتھ حضرت بی بی سغرا دا ہاتھ پکڑے تے پردہ کر کے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی زوجہ میری تیری ماں روحانی ماں ام المومنین ام سلمہ آ رہی ہیں، حسین دی نانی آ رہی ہیں تے مدینے دے باہر کھلو کے فرما دیا حسین پترا جلدی مدینے آ جا، نانا یاد پہ کر دے نانا پہ بلان دینی جلدی مدینے آ جا۔ اس ویلے سیدہ زینب تے زین العابدین رو رو کے مدینے والے نے واقعہ کربلا سنایا، آکے رسول اللہ دی قبر تے لیٹ گئے تے واقعہ کربلا سنایا۔ اور 1500 سال بعد واقعہ کربلا سن کے ساڑھا حال ہوں دے تے جدو زین العابدین نے سنایا ہوئے گا مدینے والے دا کی حال ہویا ہوئے گا۔ میری ملت نوجوانوں، اللہ تعالیٰ دی بارگاہ جمع آخر تے دعا گو، اللہ تعالیٰ حاضری قبول فرمائے، انہاں پاکاں دے صدقے اللہ ساڑھے گناہاں دی بخشش فرمائے، اللہ اپنے محبوب کریم علیہ السلام دی توجہات نصیب فرمائے، آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین۔